الحمدللہ، دال وغیرہ وی، مصالحہ وی دھو لیا وا تے ہانڈی نوں وی دھو کے پوچا لا لیا وا تے ہن بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ تے پسینہ تسیں دیکھ رہے ہو گے کہ اینی انتہا دی گرمی اے نا، پسینہ آ گیا۔ تے باقی جیہڑا نا دھوڑو دھوڑ مٹی مٹی ہوئی اے، کیونکہ ایہہ تے دیکھو ساری جیہڑی اے نا ایدھر صفائی جیہڑی اے میں اج کیتی اے، کیونکہ کل نا میں کمرے دا کردی رہی آں تے اج سارا میں ایتھے باہر دا حصہ دا کیتا، اینا حصہ جیہڑا نا میں کر لیا الحمدللہ۔ باقی جیہڑا نا ایدھرلا حصہ اجے رہندا، جھاڑو تہانوں نظر آ رہیا ہونا وا۔ باقی چارپائیاں دے اپر دیکھو کنا گھٹا، ایہناں نوں میں سائیڈ تے کھڑی کر دی تاکہ ایدھرلی حصہ جیہڑا نا اوہ وی صفائی کر لاں۔ باقی کچرا تہانوں سامنے نظر آ رہیا ہونا، میں اک سائیڈ تے جیہڑا اجے تک کیتا وا۔ تے ایہہ حال ہو گیا۔ تے آپ حساب لگا لو کہ دھپ جیہڑی نا بہت جلدی نکل آندی، کھلا سین آ تے برانڈا وغیرہ وی کوئی وی نہیں گا، اس وجہ توں۔ پسینہ دیکھو کس دا چھو رہیا۔ باقی الحمدللہ کمرے جیہڑی مکمل صفائی جیہڑی نا کر لئی اے، دیکھو سامنے نظر آ رہیا ہونا۔ تے کمرے چ جیہڑا گوہا لگایا نا، اوہدی وجہ توں کافی سکون آ، کافی کمرہ جیہڑا نا زیادہ ٹھنڈا ہو گیا وا۔ تے باقی جیہڑا وا پنکھا چل رہیا تے امی جی نا سو رہے نیں، کیونکہ امی جی دی ہن طبیعت نا کافی بہتر آ، بخار سیگا کافی، تے کل دی میڈیسن وغیرہ کھادی تے اوہدے نال کافی فرق پے گیا، تے اس لئی ہن اماں جی آرام کر رہے آ۔ تے چوہدری صاحب گئے ہوئے کم تے، تے میں کہیا چلو کم تے گئے، اوہناں دے آن توں پہلے پہلے نا میں اپنا جیہڑا جنا کم آ نا سارا ختم کر۔ ٹکڑے نا ویچن والے پئے سی، کباڑا لایا سی، چلو میں کہیا ٹکڑے ویچ لینی آں۔ بھئی ٹکڑے ویچ۔ بھائی نا ہن ٹکڑے تولن لگے کنے دے بنے۔ دے دو۔ الحمدللہ، سواہ جیہڑی اے نا میں چلھے دی اوہ وی کر لئی اے، باقی صفائی وغیرہ وی کر لئی اے، کباڑ وی ویچ دتا وا۔ تے ہن جیہڑا وا الحمدللہ کم جیہڑا نا میرا گھر دا ہو گیا وا۔ تے ہن تھوڑی دیر نا ریسٹ کردی آں، فیر باقی جیہڑا کوئی کم ہویا تے فیر کراں گی۔ الحمدللہ عمران صاحب آ گئے گھر، تے صبح 8 بجے جاندے آ تے 2 بجے واپس آندے آ۔ تے دوسرے نمبر تے باقی جیہڑا اوہ صبح دا ولاگ ہوندا میں کلی بناندی آں، تے باقی جیہڑا شام دا ولاگ آ اسیں مل کے بناندے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی۔ کداں رہیا کم؟ کم تے ٹھیک اے، شکر اے اللہ دا۔ دھپ بڑی تیز اے یار اج تاں۔ بہت تیز اے۔ اوہ، پسینہ آ گیا۔ ہور اللہ دا شکر اے، سب ٹھیک۔ اج افطاری چ کی کھانا سالن سن کی بنا؟ تسیں دسو گے تے اوہی فرمائش تے بن جائے گا۔ دال نہیں پئی اپنے کول؟ ہاں جی، مونگی، مسر تے چنیاں دی دال میں کہیا چلو مکس کر کے نا، چوہدری صاحب نوں بڑی پسند آ تے میں بنا لینی۔ چلو، اوہ بنا لو، بڑی اچھی گل اے، بنا لا۔ اج تے یار نا روزہ ہی بڑا لگیا، گرمی بہت ہوندی نا۔ ہاں جی، افطاری توں پہلے پہلے نا میں کہیا کہ ہر چیز کھانا جیہڑا نا تیار کر لاں، یعنی کہ سالن وغیرہ۔ لائٹ چلی گئی سی، اندر گرمی بہت سیگی، اس لئی نا باہر تھوڑی چھاں آئی اے تے میں کہیا چلو ایتھے بیٹھدے آں، کیونکہ چھاں تے نا ٹھنڈی ہوا لگدی اے۔ چوہدری صاحب، تسیں نا منجی ڈاہ دیو تاکہ نا اماں جی وی باہر آ جان، تاکہ اندر گرمی بہت زیادہ نا، اگے اماں جی دی طبیعت خراب آ۔ ماں جی، آ جاؤ باہر۔ باہر لائٹ کوئی نہیں اے، فیر اندر گرمی بہت۔ آ جاؤ، آ جاؤ۔ ایتھے تسیں بہوو۔ ہن بخار بخور تاں کوئی نہیں اج چڑھیا؟ نہیں۔ ہیں؟ نہیں ہیگا۔ ہیگا؟ نہیں ہیگا۔ چلو شکر اے ماں، تہاڈا بخار ہی گیا۔ چلو بہہ جاؤ۔ بجلی اج کل بڑی جا رہی اے ماں۔ کی کراں؟ نہ کردے تاں آ جاندی۔ ہو گئے ماں؟ ہاں جی۔ بیگم، دال دے نال نال میں تاں تھوڑے جیہے آلو والے چاول وی بنا لئے۔ ٹھیک ہو گئے۔ ٹھیک اے نا؟ زبردست ہو گئے۔ ہاں، آلو والے چاول اگر بنائے تاں مزیدار لگے تے کلے آلو والے چاول کھا لواں گے، نہ مزے لگے تھوڑی جیہی دال پا کے کھا لواں گے، ہیں؟ ٹھیک ہو گئے۔ چاولاں نوں وی بڑا دل کر رہیا اے۔ ٹھیک ہو گئے، زبردست ہو گئے۔ ٹھیک اے ماں جی، چاول کھا لو گے نا چاول ہی؟ ہاں جی، چھا گئی ماں، چھا گئی ماں، چھا گئی ماں، چھا گئی ماں۔ بیگم صاحب، مصالحہ کڈھ لیا؟ ہاں جی۔ عمران صاحب، جیہڑا ٹماٹر اے نا، دیکھو گلیا پیا سارا۔ ٹماٹر گلیا پیا، دکھائیں۔ ہاں جی، تے لہسن وی نہیں ہیگا۔ ٹماٹر تے لہسن تے دھنیا، ایہہ تن چیزاں لے۔ ٹماٹر، لہسن، دھنیا۔ ہاں جی، آلو۔ اور نالے سب توں پہلے نا تسی برف تے پانی جیہڑا نا ختم ہویا، پانی وی لیا دیو، کیونکہ اماں جی کول گرم پانی پیتا نہیں جا رہیا۔ ہاں جی، میں ہن لین چلاں پانی تے نال برف وی لے آؤنے آں۔ بیگم صاحبہ، توں اس طرح کر، پیاز پیوز کٹ لے ہیں، فیر میں اوہناں دے سامان لے آؤنا تے فیر آپاں چلیے بازار، جو کچھ توں لینا ہے۔ تے سوٹ وی چینج کرنا نا۔ لو جی، الحمدللہ پانی اپنا بھریا گیا تے برف دو کولے میں ایہہ لے کے آیا واں، ہینگ کر لے موٹر سائیکل دے نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑے جلدی آئے چوہدری صاحب۔ یار، ہویا پتہ کی؟ ہاں جی، دسو۔ برف لے کے تے میں اوہناں دے گھروں نکلیا۔ ہاں جی۔ ویسے میری موٹر سائیکل پنچر ہو گئی۔ فیر میں گیا پنچر لان والے کول۔ ہاں جی۔ اوہنے کھولی، پہیا کھولیا، اوہ میں سمجھیا اک پنچر ہونے، دو پنچر کر دتے۔ مینوں کہندا بھئی دو پنچر۔ میں کہیا یار ایہہ کداں دو پنچر ہو گئے؟ پنچر تے اک ہویا سی۔ ہاں جی۔ کہندا توں ایویں میرا دماغ خراب کرن لگ گیا۔ فیر؟ دو سی تے میں دو ہی دس رہیا۔ میں کہیا بھائی روزہ رکھیا؟ کہندا ہاں۔ میں کہیا فیر تیرا قصور نہیں ہے، توں ایویں میرے نال نہیں ہوندی۔ میں کہیا چل لا دے، دو ہی لا دے۔ فیر پنچر لوا کے فیر پانی بھریا تے فیر گھر آیا۔ صحیح۔ اسی تاں پانی دا انتظار کردے رہے، ٹھنڈے دا۔ اچھا۔ ہاں جی۔ بیگم صاحبہ کڑاہی نال جنگ لڑ رہی آں۔ اجے تک آئل لگیا۔ کنی واری دھو لئی؟ پہلی واری دھو رہی ایں؟ چوتھی واری۔ چوتھی واری دھو رہی، اجے نہیں اتریا اندروں زنگ؟ کالک۔ کالک اے۔ نہیں۔ آہ دیکھو، پورے بازو کالے کالے، بالٹی ساری کالی۔ ایہہ کڑاہی دا وچوں حال ہو گیا ساڈی دا۔ چلو، دھنیا نوں ماشاءاللہ اسی ہلکا ہلکا پانی لا دتا اے زمین وچ، تاکہ نمی آ جاوے۔ دھنیا جیہڑا نا اگنا ہن شروع ہو جائے، کیونکہ پہلے مٹی جیہڑی نا بڑی خشک ہوئی پئی سی، سانوں ڈر سی کہ شاید ہون ہی نہ۔ فیر میں ہلکا ہلکا پانی لا دتا دھنیا نوں۔ بیگم صاحبہ ہن ہانڈی بنان لگی اے تے مینوں کہندی ہانڈی پھڑا دیو، تے نال میں ہانڈی وی دھو لواں۔ لو بیگم صاحبہ، آہ پھڑ۔ مصالحہ ساڈا آہ پیا وا، ایہہ وی دھونا اے بیگم نے۔ لو بیگم، مصالحہ۔ ماشاءاللہ، جمعے رات نوں پنڈاں دے وچ مسجد وچ رونق لگ جاندی اے، ہر پنڈ دے وچ ہی، کیونکہ جمعے رات نوں لوک مسجد دے پیسے دیندے نیں تے مسجد والے فیر اوہناں دے ناں لیندے نیں، فلاں بندے نے اتنے پیسے مسجد دے دتے، اللہ تعالیٰ اوہدے رزق وچ برکت پاوے۔ الحمدللہ، دال وغیرہ وی، مصالحہ وی دھو لیا وا تے ہانڈی نوں وی دھو کے پوچا لا لیا وا تے ہن ہانڈی رکھ دیا۔ روزے وچ ساڈی نا جیہڑی شام دی روٹین اے نا، اوہ اسی تہاڈے نال شیئر کر رہے آں۔ باقی جیہڑی ایہہ گل کہ روزہ اسی پہلے کھول لئی دا، افطاری کر لئی دی اے۔ باقی روٹی جیہڑی اے نا، اسی لیٹ ہی کھائی دی، کیونکہ پانی وغیرہ تے فروٹ وغیرہ کھا لئی دا تے اوہدے نال ہی نا ساڈا وی پیٹ فل ہو جاندا، تے اس وجہ توں نا روٹی اسی لیٹ ہی کھائی دی اے۔ تے اس لئی نا لیٹ ہی ہانڈی میں رکھن ڈئی آں۔ باقی ہر شے میں وچ پا کے تے اپر رکھ دینا تے اینڈ تے لہسن دا تڑکا لگا دینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دال تے میں اپر رکھ دتی اے پکنے واسطے، تے جیہڑے چاول آ نا، اوہ لیٹ ہو گئے کیونکہ ٹائم نہیں اینا ہیگا، اس وجہ توں نا تے چاول جیہڑے کل نوں بناواں گی۔ بیگم صاحب دا جی آرڈر اے، دال پک رہی اے، لہسن ختم ہویا تے جا کے لہسن لے آؤ، کیونکہ لہسن توں بغیر اگر تڑکا نہ لایا جاوے تے دال مزہ نہیں کراندی۔ لہسن تاں میں لینا ہی لینا سی، نال مینوں یاد آ گیا کہ آلو ختم ہوئے، آلو لے لئیے، مرچاں لے لئیے، ٹماٹر لے لئیے۔ قیصر بھائی زندہ باد۔ لو جی، ایہہ مصالحہ ہو گیا، ایہنوں ہینگ کر دینے آں ایتھے۔ ہور سر کنے پیسے؟ بیگم صاحب نے ہانڈی بنا لئی، اتوں لاہ دتی۔ بیگم صاحبہ، ایہہ ایتھے رکھ دینے آں کرسی تے۔ ہانڈی لہہ گئی، پک گئی جی ماشاءاللہ۔ اگ دیکھو تسی، کنے زبردست انگارے آ۔ اماں جی لہسن کٹنا شروع کر دتا۔ اماں جی نوں میں چھل کے دتا۔ بریک بریک کرنا ماں جی، ہیں؟ ہاں۔ بیگم اوہ آٹا گن رہی اے۔ لو جی، تڑکے واسطے گھے ماں جی نے اپر رکھ دتا۔ اگ تھوڑی سی، اماں جی نے اگ ہور کڈھی تے فیر اتے رکھیا۔ لے، ہانڈی وی اتے چڑھ گئی ہن۔ تھوڑا جیہا ہور۔ ہاں جی، بسم اللہ کرن لگے۔ بسم اللہ۔ ہاں، ماشاءاللہ۔ ہلاؤ اماں جی، ہلاؤ، ہلاؤ وچ۔ چمچہ پھیرو، ماشاءاللہ۔ الحمدللہ، ہانڈی جیہڑی اے مکمل تیار ہو گئی اے۔ ہن روٹی بناندے آں، آٹا میں گن لیا وا۔ بسم اللہ الرحمن۔ تے دال وی جیہڑی نا، مونگی، مسر تے چنے، ہیں؟ جی، تنے دالاں تے بڑیاں مزیدار پکیاں۔ الرحمن الرحیم۔ ماشاءاللہ۔ چلھے توں ہانڈی ہجے لاہ وی لئی اے، فیر وی دیکھو کہ دال کداں رجھن ڈئی اے۔ دیکھو بلبلے، جیویں ہجے وی اگ تے رکھی ہوندی۔ اوہ دیسی ہانڈی نا، اوہ گرم رہندی کافی دیر۔ بسم اللہ۔ امی واسطے نا میں سالن پا دینی تاکہ ٹھنڈا ہو جاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، اگ جنی تیز چل رہی اے نا، ایہدی وجہ توں نا جلدی روٹی بن رہی ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، پہلی روٹی تے نا اماں جی نے نا بسم اللہ کر لئی۔ اماں جی بیٹھ کے کھانا کھا رہے گرما گرم اور میں بنا رہی ہاں۔ بسم اللہ دی برکت۔ ہاں جی اماں جی، سالن کداں دا بنیا؟ اچھا۔ ہیں؟ اچھا۔ اچھا اے؟ چلو، شکر اے، ماں جی نوں پسند آ گیا تاں مطلب اچھا۔ پہلے چوری کٹ کے کھاندے ہوندے سی دال دے وچ، تے اج فیر اسی ایداں ای کرن لگے آں۔ تے بڑے برتن دے وچ اسی دال پا لئی کھلی، تے ہن روٹی وی رکھ لئی۔ روٹی ہن بھور کے وچ پا کے تے فیر چمچیاں نال کھاواں گے۔ چمچیاں وی اسی نال ای رکھیاں، باقی پانی the glass وی رکھ لیا، تے اسی وی ہن شروع کردے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دال دے وچ جیہڑی چوری کٹی ہوندی اے نا، بہت ای مزیدار لگدی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چوری جیہڑی نا پا لئی، بنا لئی اے، تے ہن مکس کر لینے نیں دال دے وچ روٹی نوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ۔ نمک تھوڑا اے نا۔ طریقے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دال چوری، روٹی دی چوری کٹ کے کھان دا مزہ ای الگ اے۔ کدی تسی وی ٹرائی کرو۔ انشاءاللہ تہانوں وی بہت مزہ آئے گا۔ سب توں بڑی گل کہ جیہڑے ساڈے پردیس دے بھیناں بھائی ہن نا، اوہناں نوں ایہہ چیز بڑی یاد آ رہی ہوئے گی۔ ایہہ دیکھ کے نا تے پتہ نہیں کی یاد آ گیا ہوئے گا۔ اج دے ولاگ دا میں ایتھے ای اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ دال چوری کٹ کے کھان نوں نا میرا بہت دل کر رہیا سی، اس واسطے بیگم توں سپیشل میں دال بنوائی۔